تو ٹر جاوے تے ایک مسکین ہووے جنوں غریب کہنے نے اللہ دی محبت اندر نے او جڑے مسکینانو قیدیانو او جڑے یتیمانو کھانا کھلاوندے نے حضرات جڑے یتیمان نال پیار کردے نے اور اس طالب علم دا پیغام سنیا جے میرے آقا فرماندے نے اے غریباں دی گل کرنا چاہنا وا اے میرے کملی والے نبی فرماندے نے جدوں میں آسماناں تے گیا واں تے میں جنت ویکھی جہنم ویکھی آقا فرماندے نے جنت دی جہنم دی اندر عورتاں دی تعداد زیادہ سی عورتاں دی تعداد جہنم اندر زیادہ سی اور کیڑیاں عورتاں اوے بے حیا عورتاں دی تعداد جنت اندر زیادہ سی اوے خامندیاں گستاخیاں کرن والی عورتاں دی تعداد جہنم اندر زیادہ اوے پردہ نہ کرن والیاں اوے جہنم دا بالن بن گئیاں نے اوے ماں باپ دیاں عزتاں اچھالن والیاں او مسلمانوں آقا فرماندے نے میں جہنم ویکھیے تے عورتاں دی تعداد زیادہ ہے تے میں جنت ویکھیے جنت دی اندر غریباں دی تعداد زیادہ ہے فرمایا جنت دے اندر غریب لوگ زیادہ نے اور جنتیاں دے اندر غریب زیادہ نے اے میرے کملی والے نبی نے آکھیا حضرات جڑی آیت پڑھی ہے میں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا یتیماں تے مسکیناں تے قیدیاں نو کھانا کھلان والے اللہ نو بڑے پسند آنے نے اوے کوئی غریب دروازے تے آ جاوے نا تے آکے دروازہ کھڑکاوے تے انہوں اللہ دی رضا واسے کچھ دے دیا کر انہوں خالی نہ موڑیا کر اس ایت تو میں توانو آمینہ دلال میرے پاک پیغمبر دی بیٹی فاطمہ دی گل سناوا اور سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ او مسلمانوں حضرت علی رضی اللہ تعالی عنہ انہوں نے سارا دن کام کر کے مزدوریاں کر کے او مسلمانوں ایک ٹوپا دانیاں دا ملیا یہودی دے باغ دے اندر حضرت علی نے سارا دن مزدوریاں کر کے کام کر کے حضرات گھر والیاں نے 3 روزے رکھے نے سیدہ فاطمہ نے نفلی روزے 3 روزے انہاں نے اہتمام کیتا وے اور جدوں پہلا روزہ ہویا وے روزہ رکھیا تے فجر دیاں اذاناں بلند ہوندیاں نے حضرت علی اٹھے نے تے مزدوریاں شروع کر دیتیاں نے اور جدوں شام دیاں اذاناں تو پہلا حضرت علی نے دانے دا ٹوپا ملے اب تے آ جامنے نے کر دی اندر آنے نے آدھے نے لے فاطمہ دانے پیس سے آٹا بڑھا کے کھانا بڑھانا سیدہ فاطمہ نالے چکی چلام دیاں نے نالے رب دے قرآن دیاں تلاوتاں کر دیاں نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین سیدہ فاطمہ نے آٹا کڑیا تے روٹیاں دے پیڑے کیتے نے اور جدو روٹیاں پک جاندیاں نے اذانہ بلند ہون دا ٹائم ہوندا وے اوے ویکھو نا یتیماں نال پیار کرنا آمینہ دلال دے گھر چوں دکھاواں او مسلمانوں روزہ کھلن دا ٹائم تے باہروں دروازہ کھڑکے آوے حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں نے دروازہ کھولیا آکھیا کون دروازے تے آن والا کون دروازہ کھڑکان والا
تے باہر آن والا پتہ جے کون ہے؟ آندا آنا مسکین، میں مسکینہ، میں غریبہ، کچھ کھان واسطے دیو نا، کئی دنوں تو کھانا نہیں کھادا۔ حضرت علی آئے نے تے آ کے آمدے نے فاطمہ باہر دروازے تے غریب آیا وے، باہر دروازے تے مسکین آیا وے۔ او مسلمانوں اج سیدہ فاطمہ نے کھانا چکیا تے غریب نو دے دیتا ہے۔ سارا کھانا چکیا تے کنوں دیتا؟ غریب نو دے دیتا۔ آگیا ایک کھانا غریب نو دیو، اج میں تے میرے علی پانی نال روزہ افطار کران گے۔ کادے نال کران گے؟ پانی نال۔ اگلا دن آیا، روزہ رکھ لیا پانی نال۔ حضرت علی پھر نکلے مزدوریاں واسطے۔ عزیزان مل آمریا مسلمان میرا، اگلا دن آیا، حضرت علی شام دا ویلائے تے لے کے دانے کر آندے نے۔ تے جدو کر آئے نے آکھیا فاطمہ اللہ اے دانے پیس کے آٹا بنا کے کھانا بنانا۔ تے سیدہ فاطمہ نے روٹیاں بنائیاں۔ اج جدو کھانا تیار ہویا وے تے باہروں دروازہ کھڑکیا، آکھیا کون ہے؟ تے باہروں ویکھیا آندا ہے آنا یتیم، میں یتیمہ، باپ صرف تے کوئی نہیں، میں یتیم آیا وا، کئی دنوں تو کھانا نہیں کھادا، کچھ کھان واسطے دیو نا۔ اے نبی پاک دے گھر والیو، اے اہل بیت دے فردو کچھ دیو نا، اے اہل بیت دے گھر والیو۔ حضرت علی کہنے نے فاطمہ بار ایک یتیم آیا ہے، بار ایک یتیم آیا ہے، اور میرے پیغمبر دی بیٹی ایویں تینی اللہ نے جنتی عورتاں دی سردار بنا دیتا وے۔